تے جدو آمینہ دے لال علیہ السلام نے وفات پائی نے تے فرما دیا نے قالت یا ابتاؤ الاجاب ربندا ابا جی تسی تے اللہ دی ملاقات نو پسند کر لے آئے یا بتاؤ من جنت الفردوس ماوا اے ابا جی تسی تے جنت الفردوس تے رائی بن گئے جے تسی تے جنت دے مسافر بن گئے جے یا بتاؤ الا جبریل ننا ابا جی تہاڈی وفات دیاں خبراں اسی جبریل نو دسنے آں اسی تے جبریل نو تہاڈے جان دیاں خبراں دسنے آں اے 12 ربیع الاول دا دن ہے اے مصطفیٰ دے غلام نے جڑے آقا دی جدائی تے آپ بھی روندے نے پہ بلکہ انہاں دا جہان اجڑ گیا انہاں دا جہان ویران ہو گیا ہر شے برباد ہو گئی جنہاں دا پیر کالی کملی والا محمد مصطفیٰ دنیا تو چلا جائے اج دا نمازی بھی نہیں بے نماز ہے کبھی نماز دی طرف نہیں آیا لیکن 12 ربیع الاول دے دن عاشق رسول دا دعویٰ کردہ میرے پیغمبر دی وفات دا دن مناندہ ہے اور تینوں پتہ نہ چلیا تینوں بھول گئے آنسو سجدہ فاطمہ الزہرا دے جدا باپ دا سایہ اتر گیا فاطمہ واسطے جہاں ویران ہو گیا اور تو 12 ربیع الاول دے دن خوشیاں منائے سجدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا او دا سہاگ اجڑ گیا اونا دا سرتاج دنیا تو چلا گیا تو خوشیاں منائے ماں اسماء عائشہ دے حجرے دی اندر اندھیرا چھا جائے دیوا بالن واسطے تیل نظر نہ آئے تیریاں کلیاں روشن ہو جائیں ماں عائشہ مصطفیٰ دی جدائی تے آنسو بہائے تو 12 ربیع الاول دے دن ڈھول کھڑکائے سجدہ عائشہ میرے پیغمبر دی جدائی تے غم دی اندر نڈھال ہو گئیاں تو 12 ربیع الاول دے دن خوشیاں منائیاں جھنڈیاں لگائیاں میرے پیغمبر دی وفات دا دن منایا اور نہیں سونیا اے مسلمانی نہیں صحیح مسلمانی اے ہے آمینہ دے لال علیہ السلام نے جتے خوشی دا آرڈر فرمایا اوتے سانو خوش ہونا چاہیے جتے میرے مصطفیٰ نے روکیا او تو رک جانا چاہیے اب کے ذرا غور کر آقا دے جان تو بعد واری صدیق اکبر دی آئی خلافت دے دن تے ایام گزارے میرے پیغمبر دی وفات دا دن ابو بکر دی زندگی اندر کئی بار آیا لیکن جشن نہیں منایا پھر فاروق دی باری آئی خلافت دے دن گزرے وفات دا دن کئی بار آیا لیکن فاروق اعظم نے نہیں منایا عثمان ذو النورین دی باری آئی دن ایام گزرے میرے پیغمبر دی وفات دا دن آیا جناب عثمان نے نہیں منایا اور علی دیواری آئی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے شیر نے بھی خلافت دے دن گزارے اس دن میرے پیغمبر دے علی نے بھی جشن نہیں منایا 10 پکے مسلمان وہ نے کہ اج دا عاشق رسول پکا مسلمان ہے وہ تے ایسے عظیم ہستیاں نے جنہاں نو چل دے پھر دے رب نے جنت دے وارث بنا دیتا ہے سانو تے پتہ نہیں ساڈی قسمت اندر جنت بھی ہے کہ نہیں اسی عاشق رسول دے عشق اندر ڈوب کے اپنے اعمال تباہ کر جائیے ساری زندگی دا کی فائدہ اب ماں عائشہ کی فرماندیاں نے فرمایا صبت علیہا مصائب لو انہا صبت علی الایام سرنا لیالیا سجدہ فاطمہ نے فرمایا اے جن دکھ تے غم میرے باپ دی جدائی تے فاطمہ تے آپ نے اگر اے غم دنہ تے پہ جان تے دنہ دیاں سفیدیاں نو اللہ رات دیاں تاریخیاں اندر بدل دے میرے پیغمبر دی جدائی تے غم آئے تے سجدہ فاطمہ نو آئے تے پتہ ہی کی فرما دیا نے آندے نے رو رو حضرت فاطمہ کہندی ابا جان پیارے تو آڈے باجوں میں ان کی کرداں آن پہ دن بارے ابا جان پیارے میرے
گل مینوں دس جائی پھر کدوں تو مڑ کے آسے اندر نہیں جائی فرماندیاں نے ہاتھ یتیماں دے سر اتے رکھے گا ہن کیڑا میں بھی اج یتیم ہوئی ہاں تے